لجپال نبی میرے درد دی دوا دینا، لجپال نبی میرے درد دی دوا دینا، لجپال نبی میرے دوا دینا، لجپال نبی میرے درد دی دوا دینا، جدوں وقت نزا آوے آقا جی، جدوں وقت نزا آوے دامن دی ہوا دینا، لجپال نبی میرے درد دی دوا دینا، میں نعت تیری پڑھنا، میں ذکر تیرا کرنا، تیری پڑھنا، میں ذکر تیرا کرنا، میں نعت تیری پڑھنا، میں ذکر تیرا کرنا، ایسے ذکر دی برکت نال، ایسے ذکر دی برکت نال میری قبر بسا دینا، لجپال نبی میرے درد دی دوا دینا، جدوں لوکی مدینے نو دل روندا، اے میرا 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 دل روندا، اے جاندے نے جدوں لوکی مدینے نو دل روندا، اے جاندے نے جدوں لوکی مدینے نو، یا مصطفیٰ خدا را تو اذن حاضری کا کر لوں نظارہ کرے میں آپ کی گلی کا، اس بار تو دکھا دو رمضان میں مدینہ، بے شک بنا لو آقا مہمان، دو گھڑی کا دل روندا، لے جاندے نے جدوں لوکی مدینے نو دل روندا، اے میرا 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 دل روندا، اے جاندے نے جدوں لوکی مدینے نو، ہن سانو بھی آقا
دبا دینا سرکار دی محفل وچ جھولیاں بچھا بیٹھے سرکار دی محفل وچ جھولیاں بچھا بیٹھے سرکار دی محفل وچ جھولیاں بچھا بیٹھے لج رکھ لئی لج پالا لج پالا لج رکھ لئی لج پالا خالی نہ اٹھا دینا لج پال نبی میرے دردانی دوا دینا۔ اور آخر میں بہت ہی خوبصورت شعر شاعر کیا فرماتے ہیں کہ سائم دی تمنا روے آکے مدینے وچ آقا سائم دی تمنا آقا جی سائم دی تمنا روے آکے مدینے وچ پاوے طیبہ کتیاں دے پاوے طیبہ تے کتیاں دے پیراں چ بٹھا دینا لجپال نبی میرے درداں دی دوا دینا۔ جدوں وقت نزا